لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، د رسول اللہ صلی اللہ علیہ وسلم زندگی زما استاد پارا ایڈیل دے، د رسول اللہ زندگی زما استاد پارا نمونہ دا، د رسول اللہ زندگی زما استاد پارا ضابطہ حیات دے، د رسول اللہ زندگی زما استاد پارا د جنتی رولو طریقہ کار دے، ضابطہ حیات دے، یو نمونہ دا، یو ایڈیل دے۔ ماویل نن مسلمان دا پارا کہ ایڈیل دے آواحد محمد الرسول اللہ دے، کنن دا مسلمان نمونہ دا، کنن مسلمان دا پارا ضابطہ حیات دے، کدا جنتے رولو طریقہ کار دے، آواحد محمد عربی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے، واحد پکل کائنات کے زما پیغمبر صلی اللہ علیہ وسلم دے۔ نن دا مسلمان دا پارا صرف ایڈیل اگا پیغمبر دے، ماویل نن مسلمان خپل پیغمبر تشاکڑ دا، کنن مسلمان پکل کائنات کی دے، کنن مسلمان پا دنیا کے پریشان دے، کنن مسلمان اگا پریشان حال دے، کنن مسلمان اگا پریشان دے، کنن مسلمان اگا ترقی نشکولے، کنن مسلمان ہر زے کی ناکام دے۔ وجہ دا چی دا خپل پیغمبر شاعت پریخے دے، دا قرآن شاعت پریخے دے، دا احادیث شاعت پریخے دے، دا قرآن شاعت پریخے دے، دا شریعت شاعت پریخے دے، دا اسلام شاعت پریخے دے، دا دین شاعت پریخے دے، او دے تلے دے آگے مغرب او برطانیہ پسے۔ کم مغرب برطانیہ چموتا تا دا رسول اللہ خلاف زندگی خی، کم مغرب برطانیہ چھے موتا تا اگر دا رسول اللہ دا جنہ خلاف زندگی خی، کم مغرب برطانیہ کے آگا انگریزان اگورا، کم انگریزان چھے زما استاد پیغمبر دشمنان دے، کم انگریزان آگا انگریزان چھے زما دا پیغمبر گستاخیانی کئی، نن آگا مسلمان دا آگا انگریز غلامی کئی، نن آگا مسلمان دا آگا انگریز وجنا، دا آگا انگریز دا پارا زما پیغمبر پر خودے دے، زما قرآن پر خودے دے، نن دین پر خودے دے، نن شریعت پر خودے دے۔ وجہ دادا چی ناکام دے، ناکام زکا دے چی دا خپل دین و اسلام شاعت پر خودے۔ زما عزت مندو کنن موتا خپل دین شاعت پر نخو، بلکہ منگا خپل دین تا ورغلو او منگا خپل اسلام تا ورغلو، نو موتا نو بشاتا ہر سپاتی شی، خو منگا چی دین تا ورغو، منگ با اللہ مخ کے بوزے چی دا دنیا کل پیدا شوا، دنیا اللہ پاک نہ تپوس اوکا یا اللہ زما سکار دے، اگر اللہ پاک ورطا جواب ورکے وی دنیا سوک چی ما پری گدی او تا پسی درزی، سوک ما پری گدی او تا پسی منڈی وحی، اغیل دا سی زرع اچوا، اغیل تا اڑو ملاو نشے او سوک چی تا پری گدی ما پسی رازی، تا دنیا اغیل خپو خورو لورشا